الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز میں پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا کی بات درود و سلام بارگاہ سید الانبیاء محمود کبریاء شافی الجزا نبی کرم شفیع معظم تاجداری بدحاصر ولی کائنات فخر موجودات باعث تخلیقی کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد المقتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فاضل متشملۃ العلماء مجاہدین سنت برادر عزیز جناب حضرت علامہ مولانا قاری عبدالوفات رضوی صاحب اور فاضل متشملۃ العلماء حضرت علامہ مولانا قاری محمد شکیل احمد صاحب نقشبندی دعوت برکاتہ عالیہ انتہائی واجب القدر واجب الاحترام دیگر علماء کرام نعت خانہ بشیر نظام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و صاحبین کرام اجدہ کی پقیدہ اجتماع بسلسلہ چوتھی سالانہ ذکر حسین خان فرد جامعہ مسجد محمد محلہ رحمان قرآن مندرانہ دسکرہ در انتقاد تدین میں انتہائی شکر گزار رحمن محبان مصطفیٰ کریم اور تمام اہلیان محلہ جنہوں نے اس عظیم و شان باپ مبارکہ اہتمام فرما کے من اور ابا بابو نبی کریم علیہ السلام نے ذکر خیر کا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ انہیں راتوں کا صدقہ جنہیں امام علی مقام نے کربلا بن اداب کی گزاریاں اللہ ویلی رب اپنی علی دی رات قبول فرما کے ذریعے نجات کرائے انتہائی حبس زدہ ماحول اور شدید گرمی دا موسم تو کوشش کرا گا کہ مختصر وقت درجہ میں گفتگو ہوتے بلا تمہید میں گفتگو دا گاز کرنے
قرآن مجید فرقان حمید دی آیات بینات تلاوت کی دیا اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایتها النفس المطمئنہ، فرمایا اے اطمینان والی جان، اے سکون والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لولا اپنے پروردگار والی شہادت اندر کہ تو دے راضی ہے، وہ تیرے تے راضی ہے، فادخلی فی عبادی، پس میرے بندیاں میں داخلہ کر، وادخلی جنتی، اور میری جنت سے داخل ہو جاؤ۔ ان آیات بینات سے اللہ رب العزت نے نفس مطمئنہ کو مخاطب فرمایا۔ نفس مطمئنہ کی تو کیا جاتا ہے اطمینان کیے۔ حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ صاحب روح البیان نے ارشاد فرمایا کہ آفت مصیبت پریشانی کے بعد انسان کو جو پہلی خوشی میسر آوے انہوں اطمینان کیا جاتا ہے۔ اور حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ آپ لفظ مطمئنہ کی تفسیر کرتے ہیں، تفسیر مظہری دے در ارشاد فرما دیں کہ انسان دی آنکھ دے سامنے کو دی ساری کائنات اجڑ جاوے، اس پریشانی کے عادت کے اندر کہ انسان کو اللہ دے ذکر جو سکون ملے کہ انہوں اطمینان کیا جا رہا ہے۔ اللہ بذکر اللہ تطمئن القلوب، اللہ نے ارشاد فرمایا کہ خبردار بے شک اللہ دا ذکر یہ جڑا دل دا اطمینان جو سکون ہے۔ کون ہے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرآن میں اہل بیت دے نالے تے اہل بیت قرآن دے نالے، یعنی نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جتنوں قرآن کی سمجھ آوے تے نبی کی اہل بیت کو لا جا، اتنوں قرآن سمجھ آنگے، پر اگر تینوں اہل بیت کی عظمت کی سمجھ آوے تے قرآن پڑھ، قرآن تینوں محمد کی آل کی عظمت سے آوے گا۔ اللہ کریم نے ارشاد فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ، اللہ فرماتا سوال کرو اہل ذکر کرو، اللہ نے یہ نہیں فرما اہل علم کرو، فرما اہل ذکر کرو سوال کرو اگر تسی نہیں جانتے۔ حضرت مولا علی المرتضی شیر خدا حضرت قرار رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نحن اہل الذکر، آپ فرما دے ہیں وہ اہل ذکر اسی اہل بیت رسول۔ تو آئیے آیات بینات لے کے کربلا کے قبلے تے کھلوتے امام حسین دی بارگاہ چل گئے تھے، عرض کریے اللہ جب آ گیا دوترے اللہ فرمانے لفظ مطمئنہ یا ایتھا النفس المطمئنہ، اطمینان کیوں کیا جاتا ہے، سکون کیوں کیا جاتا ہے، نفس مطمئنہ کون ہوگا؟ پڑھیے قرآن بھائی، اگر میں لفظ اطمینان کرنا ہے اور تفصیل سے جامعہ دے بڑے وقت درکار ہے، مگر میں اختصار نہ چکے امام علی مقام دی بارگاہ پیشی دینی ہے، حاضری دینی ہے، میں کو اور پروگرام دے بھی جڈو صاحب بھی پہنچنا ہے، تو میری کوشش ہے کہ مختصر وقت سے جامع گفتگو ہو جائے۔ میں تو جلدی جلدی مدینہ تو کربلا چھاڑا ہاں، جنہیں جنہیں میرے نال چلنا بولے سبحان اللہ، اجنہ ہاتھری نہ چکے نال دا بندہ پھڑ کے چکے بولو سبحان اللہ۔ میں چاہنا اگلے سال تک مندرہ والے دیا فضامہ گونج دیا رہے، کہ فرشتے کہنے ایتھے امام حسین کا ذکر ہو جاتی کہ سنی سبحان اللہ فرما کے گئے، جامع مسجد محمد دیا فضامہ گونج دیا رہنے کہ جو بولو سبحان اللہ۔ اللہ کریم نے رضا فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی جنتی۔ پروردگار نے فرمایا اے اطمینان والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، پروردگار نے فرمایا لوٹ اپنے پروردگار اس حالت اندر کو
کری جا رہا میرے امام دا قافلہ مکہ تو کربلا والا جا رہا حسین اللہ کا ذکر کری جا رہا کہ محرم نو کربلا چڑھے لگے گئے میرا حسین اللہ کا ذکر کری جا رہا سب محرم نو پانی بند کر دیتا گیا میرا حسین اللہ کا ذکر کری جا رہا بس محرم کا دیا آیا میرا حسین اللہ کا ذکر کری جا رہا مجھے آباد بادو کرے گئے حسین اللہ کا ذکر کری جا رہا مجھے اکبر دی جوانی لٹی گئی حسین اللہ کا ذکر کری جا رہا مجھے قاسم کا سینہ چھلنی ہو گیا حسین اللہ کا ذکر کری جا رہا مجھے اونا محمد چلے گئے حسین اللہ کا ذکر کری جا رہا مجھے اصغر سے حلق جبیر لگی ہے حسین اللہ کا ذکر کری جا رہا مجھے نکی جی سکینہ پہ روزی ہے حسین اللہ کا ذکر کری جا رہا اپانی کربلا میں مدانے پر حسین اللہ دے ذکر کے جنہ کو سکون پیا ملتا ہے کہ چھرنے دے دی موت کے چڑھے آئے وہ اللہ کا ذکر کری جا رہے اللہ کا ذکر کرنا تے چین لینا انہوں اطمینان کیا دینا تے ساری خیلات دے دکھ سامنے پترہ دی اللہ شاہ سجے پاسے ویرہ دی اللہ شاہ کھبے پاسے بھانجہ تے بطیجیاں دی اللہ شاہ تے پچھے غلامہ دی اللہ شاہ گھر اللہ نہ کرے ایک میت ہوگے رات نیند نہیں آئی 71 لاشاں دا ڈھیر تے لاشاں دے ڈھیر کے کھلو کے تے بڑے اطمینان والا آسمان والے دیکھ کے پھر کچھ دے دے راضی ہے آسان کر دے مدد کے والے کچھ دے راضی ہے کہ اور دے آواز آئی اجے بھی میری ہے دعویٰ پہ پوچھنا ہے کہ تو راضی ہے اکھے کہ اللہ میں اکبر دیکھے راضی ہاں میں اصغر دیکھے بھی تیرے تے راضی ہاں میں آؤں تے محمد دیکھے بھی راضی ہاں میں عباس دے بازو کٹھے کر کے بھی راضی ہاں یا اللہ میں سارے دیکھے راضی ہاں عرض کی بھی تو راضی اللہ نے رضا بنائی رضیلا ربی کی راضیتا مرضیہ فرمایا آجے بھی مل کے رضا میں پوچھن والے ہوں سونے آنکھوں پہ میرے نام جوان چلے میں تیرے تے تیرا دیاں جڑا قیامت تک تیرے نام سے مر جائے میں ہوتے تے بھی راضی قیامت تک حسین جڑا تیرے نام دا نعرہ مار کے مر جائے میں رب ہوتے تھے بھی راضی ہاں دیکھو کھٹا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو جانا دی مٹی حسین لا کے دین نانے دا وکھدا ہی لے لے آئے لاشا دے دیر جو کھلو کے کچھ دے راضی ہیں یہ عشق دا کھیڑا مرتبہ میرا دل کرتا ہے میں حضرت سخی سلطان بہو کو ترجمہ کروا کے دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ آگے محرم شریف انشاءاللہ ذکر سنیا کرنا نا امام علی مقابلہ اسی حسینی ہے نا اصل حسینی اسی سنیا اسی کیوں نہ ذکر حسین کریے ساڑی رگاں چ جڑا خون پہ دوڑ دا ہے وہ حلالی خون ہے کہ حلالی خون دی علامت ہوتی ہے وہ حسینی ہوتا ہے جڑا حسینی ماں دا پتر بیٹھا وہ بولا سبحان اللہ آرے بادے سلطان نے فرمایا آشش
اطمینان تے سکون والی جان، وہ جان کون ہے؟ وہ حسین ہے۔ ایسا نفس مطمئنہ گرامی قدر حضرات، اللہ نے ارشاد فرمایا میں امتحان لواں گا، وَلَنَبْلُوَنَّكُمْ لام تقید بنو تقید سکیلا، اللہ نے انہی تقید نہ فرمایا، فرمایا قسم دے معنی دے دے، اللہ نے فرمایا میں قسم ہے انسان میں تیرے کو ضرور امتحان لواں گا۔ یاد رکھی میں اللہ فرماتا ہے میں 5 پرچے لواں گا۔ پہلا فرمایا من الخوف، میں تینوں خوف کے ڈر دے کے آزماواں گا، کیا تو استقامت نہ رہے گا۔ دوسرا پرچہ فرما بالجوع، بھوک دے کے آزماواں گا۔ تیسرا فرما بنقص من الاموال، فرما میں تیرے مال جب گھاٹا پا کے آزماواں گا۔ چوتھا ارشاد فرمایا بالانفس، میں تیری جان لے کے آزماواں گا۔ تے پنجواں فرمایا بالثمرات، میں تیرا پھل، تیری زندگی دی سب تو قیمتی متاع، تیری اولاد لے کے آزماواں گا۔ اللہ نے فرمایا 5 پرچے تے 5 امتحان لواں گا، مگر وہ قدرت کا قانون ہے کہ 5 پرچے اللہ کسی کو اکٹھے نہیں لیتا، کیونکہ اللہ کسی دے بوجھ وہ کی طاقت تو زیادہ دے پہ بوجھ نہیں نہ ڈالنا۔ اللہ نے رضا فرمایا 5 پرچے امتحان پاس کر لیں، پروردگار فرمایا بشر الصابرین، مبارک انہوں دو جنہوں صبر کر کے پاس ہو جائے، نوجوانوں اللہ 5 امتحان لگائے، اللہ 5 امتحان جسے تم کبھی نہیں لگاؤ، فرمان حسین میں تیرے نفس مطمئنہ تجھ چھت کے جاماؤ۔ نوجوانوں 7 محرم دی فجر میں لے 5 امتحان کربلا چکتے آگے، حسین میں تیرے جمعنا تجھ چھت کے جاماؤ۔ تمہیں 10 محرم دی فجر نہیں ہوتی تھی، تمہیں سارے حل کر کے بکھا دیتے۔ 7 محرم دی فجر پہلے 5 امتحان آئے، انہیں 10 محرم دی اثر نہیں ہو دیتے، سارے حل کر کے بکھا دیتے۔ نوجوانوں خوف دا پرچہ، بھوک دا پرچہ، پیاس دا پرچہ، مال جھاٹے دا پرچہ، پردیسی ہومن دا پرچہ، اولاد دا تے جان دا پرچہ، سارے پرچے کٹھے ہی آگے، انہیں سارے کٹھے ہی حل کر دیتے۔ وَبَشِّرِ الصَّابِرِينَ، پھر فرسٹ ڈویژن جو پاس ہو گیا، اور جنہوں ٹویشن محمد نے پڑھائی ہوئے، وہ فرسٹ ڈویژن جو پاس ہو گئے، سارے امتحان دے دیتے، نالے امتحان دیتے، نالے آکھا جنہ دکھا بچے دل برادی سکھیاں آنکھوں بارے دکھ قبول محمد بخشاؤ، تیرا دی رہن پیارے۔ میرے برادری حضرت علامہ عبدالغفار رضوی صاحب پھر بہت اچھے دوست توہاڈے مدرہ والے دی ماشاءاللہ عظمت شان تے بہترین خطیب تشریف فرمانے نوجوان ایٹے لاڈاں دا پلیا ہوئے، مدینہ دا شہزادہ ہوئے، مصطفیٰ دی قدیاں تے جنہیں بیٹھ کے تے مدینہ تے کبادیاں گلیاں دیئے سہرہ کی دیاں ہوئے، اور رب نے بڑے بھی نیاد ہیں علامہ صاحب جلال ویکھن کے آوے نا تے نبی دے موڑیاں تے چڑھا دیتا ہے کہ جے اللہ غصات بڑے نا جدو اپنی سمدیت والی پہ بے نیازی والی شان بکھاوے تے نبی دے موڑیاں تے کھیڑن والے نو نیزے یا نوکہ تے چڑھا دیتا ہے۔ وہ بے نیاز بھی بڑا ہے، وہ قریب بھی بڑا ہے، لاڈ میں کھلے نبی کے موڑے پہ چڑھا دیتے ہیں۔ ایک دن میرے نبی نے اپنی زبان یوں حالی میں حسین سے دہنے پاک پہ منہ کے چلو 2 طرح نانے دی زبان چوس لیا ہے،
جڑا چوس لبے نبی دی زبان. ایک دن نہ میرے نبی کھجور کھا کے گٹھلی سڑی. ایک بچہ بیٹھا، بچے دوڑ کے جا کے گٹھلی اٹھائی تے منہ چ ڈالی تے چوس رہا. کیا انہاں ماما نے تربیت کی سی بچیاں دی. ایک کوئی بچہ ایک دن نبی پاک نماز پڑھ رہے تھے، بچے نبی آ کے نہ پیچھے کھلو کے سرکار نے نماز پڑھ دیا، بچے کو پکڑ کے اپنے برابر کھڑا کیا، بچہ پھر پیچھے. نبی پاک نے دوبارہ برابر کیا، بچہ پھر پیچھے. تیسری بار جب میرے نبی برابر کھڑا کیا تھا، بچہ پھر پیچھے. نماز مکمل کر کے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ میں برابر کھڑا کردا سا، ہوندا کیوں نہیں سا. بچہ تے دیکھا پر گل بڑی کر گیا. کدے رات نو سوتیا بھی یاد آئی تے گل تے تڑپ جایا کرو گے. بچے نکے نکے ہاتھ جوڑے درد کر دے، کملی والیا میں تیرے برابر کیوں کھڑا ہوواں. امی نے دسیا کہ معراج دی رات تیرے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا. کوئی بچہ ہے انہیں کھجور بھی کچھ نہیں چوس لی. نبی پاک نے اس بچے کی عطا پسند آئی کہ سرکار نے ہاتھ اٹھا کے عرض کی یا اللہ اس بچے کو دین دا فہم تے دین دی سمجھ عطا فرما. یہ وہی بچہ ہے جنہوں دنیا ترجمان القرآن تے حبر الامہ کہہ دیئے. یہ وہی بچہ ہے جڑا قرآن مجید دا پہلا مفسر حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما ہے. یہ وہی بچہ ہے جڑا عمر چکے چھوٹا ہے پر اودے کو حضرت عمر فاروق مسئلہ پوچھنا دے نے. یہ نام حضرت عبداللہ ابن عباس ہے جنہوں لوگ حبر الامہ کہتے ہیں. اس امت دا سب تو بڑا عالم مدرہ والد نوجوانوں وہ جڑا نبی دی کھجور کھادی دی گٹھلی چوس لوے اوتے امت دا بڑا ہی عالم بڑے. کہ جڑا چوسا ہی محمد دی زبان، جڑا چوسا ہی نبی دی زبان. اس حسین دی عظمتہ نو پھر میں کی بیان کرا. امام علی مقام دے تہنے پاک جو میرے نبی نے اپنی زبان یوں آ رکھی، انہاں دی زبان چوس دے. گزرن والا گزرے آ تے بیٹھ کے عرض کی کملی والے آ ادھے نال بڑا پیار کر دے ہو. مسکرا کے میرے کریم نے فرمایا میں تے جڑا کرنا رب میرے لالوں بہتا کرتا. میں تے جڑا کرنا رب میرے لالوں بھی. میری اج ساری تقریر دا ماں پر ذات نوجوانہ میں دیکھ پھر بڑیا کرنا ما خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا. میں تقریر کر کے ٹر جانا ہے. آپ وضو بیٹھے ہو، مسجد وچ بیٹھے ہو، اللہ دا گھر ہے، فرشتے نازل ہو رہے نے محفل دے. تے بندہ بیٹھا بھی پاک محفل ہوئے، جگہ بھی پاک ہوئے، ذکر بھی پاک ہوئے ہوئے. تے بندے کو ذکر حسین نہ کیتا جاوے. وہ بندے نو گھر جا کے ضمیر کو پوچھنا چاہیے نا کیڑا گناہ کیتا ہے کہ رب نے تیرے پاک محفل میں ذکر حسین کرن دی توفیق کیوں نہ دتی. اور میں پڑھنا خیر البشر کی آنکھ کا تارا، پر جب میں کہاں نا تارا جڑا نا حسینی ماں دا پتر وہ ہاتھ چوک کے نعرہ مار کے آکھے حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا کون ہے؟ میں ایک جملہ بولے جڑا حسینی ماں دا پتر ہے. میرے دائیں میں علماء تشریف فرما لو میں نے دا کفش بردار دے خادمہ ہوتی حیثیت نہ لیت کر رہا جڑا بندہ حسینی نہ ہوئے وہ یزیدی ہوتا ہے. تے اسی بیٹھے حسینی ذکر ہو رہا پیران دے پیر دا، علی دے لال دا، نبی دے پتر دا، سید زہرا پاک دے دل دے چین سے قرار دا ذکر ہے. تو سارے نیچے بڑھئے خیر البشر کی آنکھ کا تارا بولے کون ہے؟ اچھا ہو سکتا ہے تو پڑھے لکھے نوجوان پوچھ لبے آصف صاحب یہ ہاتھ کیوں کھڑے کرا رہے ہو، یہ نعرہ کیوں لگوا رہے ہو حسین ہے؟ میں آسان کر کے عرض کرا ساڑھے دروازے سے میرے منگت آوے تو کی کہتا گھر والے آ تیری خیر ہوئے ہے نا بھائی. کیونکہ گدا دا کام ہوگا صدا دینا. آواز گدا رونق کے دربار کریم ہے. گدا دی آواز سخی تے ہوئے دی رونق ہوتی ہے. ساڑھے دروازے منگت آوے تے کہتا گھر والے تیری خیر ہوگی. گھر والا کچھ نہ دے تے کہتا تیرے کاروبار دی خیر ہوگی. کچھ نہ دے تے کہتا تیرے بچیاں دی خیر ہوگی.
جدو آوے نا گل بچہ دی دل کرتا کچھ دے دے ماں میرے بچے دی خیر مانگ دے میں عرض کی تھی آلہ جو تے تو مانگنا ہوئے تیرے برگا سختی کوئی نہیں اللہ فرما جے تو آخنا ربا تیری خیر ہوئے تے اللہ فرما دا واللہ خیر اللہ فرما دا میں اللہ آپ ہی خیر ہاں تے جے آخنا ربا تیرے کاروبار دی خیر ہوئے اللہ فرما دا کاروبار میرا کوئی نہیں جے آخر ربا بچیاں دی خیر ہوئے اللہ فرما دا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تے یا اللہ پھر تیرے کل کی میں مانگلا اللہ فرما دا محمد میرا یار ہے وہ دے بچیاں دی خیر مانگدا ہمیں جو مانگے گا دے دے مانگا جڑا ہے نا سخی دے کوئی خیر مانگر وہ مانگے سخی دے بچیاں دی خیر تے آخر خیر البشر کی آنکھ کا تارا جڑا ہاتھ نہیں چکدا نادا چکے گا وہ تارا سارے مل کے میرے نالا پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا تارا نبی کریم علیہ السلام نے فرما کہ قیامت میں جنت جدو جنتی چلے جاؤں گے نا کہ جنت اللہ دی باری اچھا عرض کرے گی یا اللہ تو میں نوادہ کی تو تو میں نے دو ستونہ نہ سجاوے گا تو میں نے سجا اللہ فرما کہ تینوں اور کی نہ سجاؤں میں تینوں حسن حسین نے ریحان رسول اے جنت دے بھی پھل تے رسول اللہ دے بھی پھل
اسی سارے رب کو جنت مانگنے مانگنی بھی چاہیے مانگنی بھی چاہیے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وادخلنا الجنۃ مع الابرار اسی پانچ ویلے نماز پڑھ کے رب تو جنت مانگنے مانگنی بھی چاہیے پر جنت رب کو حسین مانگدی ہے اسی جنت مانگنے جنت حسین مانگدی خیر البشر کی آنکھ کا تارا بولا جے تارا ایسا تارا نہ حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ فرماتے نے مدینہ طیبہ عید دا دہاڑا کہ انہوں پوچھو جنہیں کہتے مدینہ دی عید ویکھی کیا بات ہے انہوں لمحہ دیا میں تے علامہ عبدالغفار صاحب رضوی ماشاءاللہ پچھلی عید تے کٹھے مدینہ طیبہ آسا یہ انہوں پوچھو جنہیں مدینہ دی عید ویکھی عید دا دہاڑا مدینہ طیبہ امام حسین دا بچپن ہے داتا صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اچانک امام حسین اپنے نانا جی کے سامنے بڑے پریشان آئے نبی پاک ویکھے آ لاڈلے نے نا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے تارے نے ویکھیا کہ میرے نبی پریشان ویکھ کے فرماون لگے اج عید تے تسی کیوں دکھی ہو بڑے لاڈ نال عرض کی نانا جی میں باہر ویکھ کے آیا لوگاں دے بچے عید دی نماز پڑھن جا رہے ہیں کوئی گھوڑے تے بیٹھ کے جا رہے کوئی اونٹ تے بیٹھ کے جا رہے تے میرے کول سواری کوئی نہیں ہاں جب حسین نے آکھا نا میری سواری کوئی نہیں داتا صاحب فرماتے ہیں کہ میرے نبی نے اپنے گھٹنے زمین نہ لگا لے اپنی کوہنیاں مبارک زمین نہ لگا کے نا تے نیویں ہو کے نبی کریم فرماتے ہیں آجا نانے دی کڑ تے تو کہنا تیری سواری کوئی نہیں تیری سواری ورگی تے دو جہاں تے سواری کوئی نہیں نانے دی کڑ تے آگے نانے دی کڑ تے میرے نبی مڑ کے دیکھا کہ پھر پریشان حضور فرما ہوں کیوں پریشان ہو از کتنی نانا جار میں دیکھ کے آیا کہ جب لوگ آدھے بچے سواریاں تے بیٹھ کے عیدگاہ پر جا دینا تو انہاں سواریاں کے مہاراں تے باغاں پکڑیاں ہوں دیا میری سواری مل گئی کہ مہاراں کوئی نہیں ایک روایت میں پڑھیا کہ میرے نبی نے اپنے دہنے مبارک تے منہ مبارک دے اندر نہ سرخ رنگ دا دھاگا ڈال لیا وہ دھاگا امام حسین علی مقابل دیتا مگر داتا علی حجویری فرماتے نہیں میرے نبی نے اپنی واللیل زلفاں دے کنڈل کھول کے نا تے امام حسین دے ہتھ پکڑا کے فرما تو کہنا تیری سواری دیا مہاراں کوئی نہیں تیری سواری دیا مہاراں اونے جنہیں دے واللیل کہہ کے رب قرآن چو قسمہ پہ چکدا امام حسین ہون ایسے اکھاں دے تارے نا اے زلف مصطفیٰ نو پکڑ کے نا آبے کھجے میرے بل اس طرح نا ایسا ظلف مصطفیٰ نے کہا میرے نبی اپنی اکھوڑیاں اپنے گھٹنے دے بال ادھر ٹر پہ اور تھے جا کے حسین دی دلیل بدلی کہ ایسا ہاتھ نہ پائیں ہاتھ نہ ظلف نے ادھر کھینچیا میرے نبی ادھر مڑ پہ ادھر جا رہے کسے دیکھنے والے دیکھ کے تیرے اشارے سے کائنات سورج پلٹ جامن تو اشارہ کرے تھے چاند دو ٹوٹے کر دے میں ماہی آ گیا کہ آج حسین ادھر پھر دے ادھر پھر جاندے ہو وہ اشارہ ادھر کر دے ادھر ٹور پہندے ہو فرمایا آئی بھی امت نو دسنا چاہنا کائنات محمد دے اشارے تے چلے میں حسین دے اشارے مان کے دسنا چاہنا جی میں حسین راضی میں انج راضی جی میں میرا حسین راضی ہے پھر کیوں نہ پڑی ہے خیر بشر کی آنکھ کا تارا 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 میرا دل کا دماغ سے دیکھو قبول کر دے خیر بشر کی آنکھ کا تارا حسین ہے میں جوانہ فرمانے والی صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرمان ایک دن بھی اپنی چادر دی ککل مار کے آئی میرے نبی پاک دی بارگاہ جے آ کے ککل کھلی اندر ایک چھوٹا جا ہرنی دا بچہ آئے ہرنی دا بچہ نبی دے قدمہ جے رکھے آؤ حج کی بیمہ گاؤں جے میرا والے آؤ میں پہ جگہ چکدر بچاؤں ہرنی دا بچہ میں کے خیال آیا اپنے ماہی دے وانگ تو پھلے جاؤ میرے آقا نے تو قبول کی داؤ مقرب امام حسن پہ کھیل دینے قریب آگے عد کی دینانا جی ایک ہی ہے فرما بیٹا ہرنی دا بچہ آئے عد کی دینانا جی منو دے دے میرے آقا نے فرما تسی لائے جاؤ کھیل دے کرے آگے امام حسین آپ تو بھی چھوٹے نہیں کچھ دینے بھائی جانے ہی ہے فرمایا ہرنی دا بچہ آئے
دا دے کے فرما دیا میں حسین کتنے چلے ہیں مڑ کے کہنے لگے امی نانا جی کو ہرنی دا بچہ لینے چلیا میں نے نانے کو ہرنی دا بچہ لینے چلیا آگے نانے دی بار گئے بیٹھ کے نہ گو دے تھوڑی دیر نانا جی دی داڑھی تریش مبارک نہ کھیل کے نا ایک گلہ چ گلہ پا کے پوچھ دے ایک بھائی حسن نو ہرنی دا بچہ تو سامنے تے دوسری سبحان اللہ گھر جا کے بولے آ جائے پتہ نہیں محفل والے میں لنگر پکایا کہ نہیں پر مینوں پتہ تساں بڑی عید والا لنگر اجے رکھیا ہے کھا کے تے تسی آئی ہو ممبر رسول تے بیٹھا قسم اللہ کریم دی آج ایک مائی صاحبہ میرے کو لائیے تو میں نے آ کے کہنی آپ جی مسئلہ دسو اللہ دی قسم کل دی گل دوبارہ پھر اگے بھی بڑی باری ہویا مگر کل میں تے میں نے کہنے لگے مسئلہ دسو اے قربانی دا گوشت بندہ برما چ کھا لے گا یعنی لمبا ہی پروگرام ہے فریجا میں دیا کر چھڑی نہیں کر سکتا یقین کرو چھوٹی عید ایک دن تے بڑی 3 دن اللہ نبی پاک دی امت رکھ ہوئی نا کہ پیارے رب نے لنگر والی عید 3 دن رکھ چھڑی تے اللہ دے نبی تینوں ہی رولے والے رکھے چاند دی 10ویں 11ویں تے 12ویں اجڑی میری کہتے نا میں 11ویں نہیں کھاتا اللہ فرماتا 11 مہینے نہ کھا تیری مرضی ہے پر عالم دے بڑی عید دیارے میں تینوں حسین دی 10ویں بھی کھواما گا روز دی 11ویں بھی کھواما گا تے محمد دے میلاد دی 12ویں بھی کھواما جیڑا ماندا تے کھاندا وہ بولے سبحان اللہ توں دی پا دیو سبحان اللہ دی اللہ گرامی قدر حضرات صحابی رسول جدو ہرنی دا بچہ لے کے ٹر گئے امام حسین نانا جی کو پوچھ رہے اے ویر حسنو ہرنی دا بچہ تو سامنے ہے فرمایا جی میں دیتا ہے تے منو بھی دیو اور میرے نبی گلہ چ بہلا رہے ڈسکے والے ہو مندنا والا والے ہو لاڈلا پتر میرا تے توہاڈا نہیں ماندا تے جڑا رب تے رسول دا سانجھ ہی لاڈلا ہوئے جو گلن چ بہلدا سی میرے نبی گلن چ بہلا رہے تھے امام حسین دی اکھاں چ نکے نکے اتھرو لاڈلے ماں کو گردن ہلا کے کہندے نے میں ہرنی دا بچہ ہی لینا میں ہرنی دا صحابہ فرماتے ہیں امام حسین دی اکھاں وچ اتھرو ادھر بیٹھیا جگہ والے ہرنی اپنا بچہ لے کے آ رہی ہرنی نے بچہ لے آ کے نبی دے قدماں چ رکھے آؤ ارد کر دیے کملی والے اللہ نے میں کو پتر عطا کیتے ایک روسا بھی لائے ایک میں لے آئی ہوں میرے آقا نے فرمایا ماما تو بچے آواز نہیں رہ جاتا کہنے لگی سونے نصیبہ والی میرے کا پتر نہ تیرا حسن کھیلے گا ایک نہ تیرا حسین کھیلے گا فرما بچے آواز کی رہے گی پھر لوگ کہنے لگی کملی والے آؤ مجھے بچے آواز نہیں رہا جاتا پر میں اپنے پتر آواز رہ سکنی ہوں محمد پتر روتا نہیں ویکھ سکتی پتر روتا نہیں ویکھ سکتی کیونکہ جانوراں نوں بھی پتہ سی نہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے تو تے نانے دی گود وچ رووے تے چنگا تے جانور برداشت نہیں کردے پتہ نہیں تو اصغر سے لاش چکتے میرے امام کھلے ہیں کربلا جو روتے ہوں گے اس میں کملی والے روح مقدس مدینہ تے جب آ چکی میں تڑپ بھی ہو گئی ایسا لاڈلا حسین حضرت مولانا عبد الرحمن اللہ جانی رحمت اللہ علیہ فرماتے اللہ نے میرے نبی نے کو پتر عطا فرمایا نبی پاک نے اپنے بیٹے کا نام ابراہیم رکھا نوجوانوں میرے آقا نے صلاۃ و سلام دے بیٹے 3 اللہ کریم نے عطا فرمائے 4 بیٹیاں عطا فرمائیاں بیٹے نبی پاک نے 55 سال کر گئے اتنا اور بڑی وجوہات ہیں مگر دیکھو نا پچھلے نبیاں دے پتر نبی بنے آدم علیہ السلام نبی انہوں دے بیٹے حضرت شیش نبی اللہ نے نبی حضرت زکریا نبی انہوں نے پتر یحییٰ نبی
ابراہیم خلیل اللہ علیہ السلام کے دو پتر اسحاق تے اسماعیل نبی اسحاق نبی انہاں دے پتر یعقوب نبی انہاں دے پتر یوسف نبی داؤد نبی پتر سلیمان نبی حضرت موسیٰ نبی انہاں دے بھائی حضرت ہارون نبی پچھلے نبیوں دے پتر نبی بن گئے جو مسلمانہ دے نبی دا پتر نبی نہ بندا کہ یہودیاں میں نے بعد میں ساڑھے نبیوں دے پتر نبی بنے مسلمانہ دے نبی دا پتر نبی نہیں بنے اللہ نے اپنے محبوب نے پتر دیتا میرے نبی فرمائے جب کہ میرا ابراہیم پتر زندہ رہتا تو میرے بعد نبی بنتا اللہ نے پتر دے کے بچپن ہی واپس لے لے یا اللہ کیوں فرمایا کملی والے تیرے تے میں ختم نبوت دی مور لگا کے بھیجے نا تیرے بعد تیرا پتر بھی نبی بنے تیرے رب دی غیرت تو یہ بھی برداشت نہیں ہوگا ایسا تو ختم نبوت کا تاجدار بن کے آیا کہ تیرے بعد تیرا پتر بھی نبوت کا دعویٰ کرے تیری رب دی غیرت تو برداشت نہیں ہوگا مگر والے دے نوجوانوں جیڑا رب اپنے نبی کے پتر بھی نبی برداشت نہ کرے اپنے کملی والے دے پتر نو وہ کسی کانے نو برداشت کرتا ہے تو کانا مرضی اٹھ کے آکھے میں نبی ہوں اے ختم نبوت تاجدار دے لیے عظمت و سلام ہوئے تسی کیویں اجازت دے گے تو میرے نبی کی ختم نبوت ڈاکہ مارے اے تسی اپنے دروازے تے بورڈ لے کے لگایا ہوئے بغیر اجازت اندر آنا منع ہے تے جے کوئی بغیر اجازت دے آوے تے دیوار ٹپ کے آوے وہ کی ہوندا ہے چور نہ جتھے رب نے آکھا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین جتھے رب نے آکھیا ہوئے تے بورڈ لگایا ہوئے اے محمد اے محل نبوت تے ایتھے ختم نبوت دی بات لگا بورڈ ایتھے ہن کوئی نبی داخل ہو سکدا تے جیڑا مرضی کھان ٹپ کے آوے پر انہوں ڈاکو تے چور نہ کیا تے بول کی جائے ڈاکو تے چور ہے نا جڑا میرے نبی دی ختم نبوت تے ڈاکا مارے میرے نبی نو اللہ نے پتر عطا کیتا تے پتر نو گوچ بٹھا کے میرے نبی منہ پہ چوم دے پتر کنوں نے پیارے ہوں دے میرے آقا ادھر حضرت امام حضرت ابراہیم نو تے ادھر امام حسین نو تھائیں زانوں تے بٹھائے ایک باری پتر دا منہ چوم دے ایک باری دوتر دا منہ چوم دے ابراہیم خلیل اللہ نے اپنے پتر اسماعیل دا منہ چومیا سی تے فرشتے آکھیا سی یا اللہ نبی تیرا یار تیرا خلیل تیرا تے پیار پتر نال کر دیں اللہ فرما فرشتے ویکھو میری یاری اللہ فرما ابراہیم پتر واپس کر دے خلیل تیری یاری پسند کے پتر دے حضرت چھری رکھ کے سب تلوار پھیر دیتی اللہ فرما فرشتے ویکھ لو دنیا دار یار چن کے بناتا میں بھی یار چن کے بنایا جب میرے نبی ایک باری پتر دا ایک باری دوترے دا پوچھ میں تے جبریل آ گیا آکے عرض کی یا رسول اللہ اللہ فرماتا سونے پتر پیارا ہے کہ دوترا پیارا ہے سید العالمین نے دو عمل ویکھتے ارشاد فرمایا جبریل میں دو بڑے پیارے میرے بیڑے بھی رونق نے عرض کی فرمایا اللہ فرماتا جڑے تینوں پیارے اور سانوں بھی پیارے ایک کر لئیے کملی والے ایک پیارا تسی رکھ لو تو ایک سانوں واپس کر دو مولانا عبدالرحمن اللہ جامی فرماتے ہیں میرے نبی کی اکھا چاہیے اتھوا دی کتارے جی میں تسبیح کب جاوے تو تسبیح دے تانے گر گئے نا ایک نبی کریم زاروں کی تار ہو گئے ایک باری پتر بات ایک باری دو ترے والے دیکھیا قولات والی یہ بنا جبریل میرا پتر ہی آ جاؤ میرا پتر ہی آ جاؤ میرا گیا میں رواں گا حسین گیا میری فاطمہ روئے گی فرمایا میں آپ رو لواں گا میرے گل فاطمہ روتی نہیں وکھی جانی جب جماعت میرے نبی دے پتر دا وصال ہویا نبی کریم اپنے پتر دی لاش جھک کے روندے رہے سرکار کبھی اپنے پتر دا متھ چومدے رہے کدے پتر دے رخسار دے لب چومدے رہے کدے فرماتے ہیں یا ابراہیم وَإِنَّا بِكَ لَمَحْزُونُونَ پتر ابراہیم آج تیرا پرام محمد بڑا دکھیا میرے پتر میرے ناکہ اپنے پتر دی لاش جھک کے روندے رہے کہ لگیاں بالے دکھ نہیں کر دے دیا لکھ دلا سے ٹر گیا
पुत्र उनका सीने लगदा मेरे आका बाजू फैला ले फरमाया हुसैन आजा नाने दे सीने लग जाओ तेरे तुम्हें पुत्र कुर्बान कर छड़े आई हुसैन आके नाने ने जफा मारे अर्ज की नाना रोना तुम्हें एक कुर्बान किया है वेला लेन दे मैं सारे कुर्बान कर जिंदाबाद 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 नौजवानों आखिर सोने तो एक दिता ना सारे दे देवांगा फिर करबला का मैदान आया ते दिते ना सारे इब्राहिम खलीलुल्लाह ने एक पुत्र देना कुछ ना इब्राहिम को कितना औखा देना अखा ते पट्टी बांध ले पट्टी बांध ले कि एडा सोना पुत्र तड़पदा देखया नहीं जाना उत्थे एक पुत्र देना सी देखियो भी नहीं कि घर लागे ना ही वाह हुसैन तेरे हौसले तो सदके सारे जिंदे पट्टी भी नहीं बनी और एक लेके आए थे उन्होंने भी घर ले गए ये सारे लेके आए थे घर एक ही गया जिदा नाम ज़ैनुल आबिदीन जिदा तो सैयदा दी नस्ल तो नहीं सी घर एक ज़ैनुल आबिदीन गया बाकी सारे कुर्बान कर गए तो हुसैन ने दसिया एक देवन लगिया अखां ते बन लिया पट्टियां ये भी गया लगिया अखां ते बन लिया पट्टियां और करबला विच यार में यारा ते डोरा ससियां भाई करबला विच यार में यारा ते डोरा ससियां यारा ते डोरा ससियां भाई करबला विच यार ने यारा ते डोरा ससियां हवस बड़ी भाई 6 महीने दा असगर ते लाश गोदी विच ते हलके च तीर खुबे जोर लगा के मेरे इमाम ने तीर खींचा खून दा फवारा निकलिया सारे नु मिला के ते फरमाते ने मैं सवेर दी किसी दी खबर नहीं बनाई कोटियां हो गई ते असगर ज्यादा मैं तेरी खबर ना बना करबला दी तपदी गए ते पुत्र को लटा के ना ते गुलाब दे फूल नालू नाजुक पुत्र हुसैन दा ते निकी जी कब्र खोदी ते कब्र विच असगर वर्गा नाजुक पुत्र रखण नु जी ना करे ते कब्र वाल वेख के फरमाते ने नहीं खबर है ना हुसैन तेरे विच असगर ताके नहीं चलिया हुसैन अपना कलेजा रख के चलेगा इमाम ने पुत्र रखिया करबला दी तपदी रेत विच चेहरे ते रेत पावन नु जी ना करे ते अपने पुत्र दा मत्था चुक के फरमा लगे दुख मेनू सारे दा बड़ा पर तेरा मेनू सारे तो मौका दुख है क्योंकि सारे कुछ ना कुछ कह के गए तू ते डाली वाली अबू भी नहीं कह के गया करबला दी तपदी रेत 6 महीने दे असगर दे चेहरे ते बाकी निकी जी खबर बना के उठ लगे ते उठ ही ना जावे छुप के कब्र चुप के फरमा लगे असगर कब्र च कलिया डाल के रोमी नाम तेरा बाबा हुसैन तेरे पीछे पीछे पे आया हूं उठ के झोली झाड़ के ना के मदीने पर मुंह की अल्फाज ज़ैनुल आबिदीन ते तखय्युल हुसैन दा फरमाया इंदल तियारी हसबा यौमन इला अर्दिल हरम बल्ले सलामी रौज़तन फीहा नबीयुल मुहतरम फरमाया ऐ हवाए जे तेरा गुजर मदीने च होवे ते मेरे नाने नु मेरा सलाम आखी ते आखी नाना वेख ला वादे पूरे हो गए तो एक कुर्बान की तो सी बस सारे कुर्बान कर देते थे बस तेरे तो सारे कुर्बान कर देते उन्हें नानी दे मोटे पे खेडा का हक करबला च अदा कर देता वो पढ़ देना कि जिसने नाना का हक अदा कर दिया जिसने हक करबला का अदा कर दिया अपने नाना का वादा वफा कर वो वादा केड़ा सी आज ते वादा सी कि सोनिया मेरे पावे सारे जुड़ जावन क़यामत तक करबला दे विच क़यामत तक करबला के बाद लखा यजीदी आवन तेरे इस्लाम दा बूटा मुरझावा नहीं देवांगा बल्कि मेरे इमाम ने सारा कुछ कुर्बान करके दसिया जो कुछ होंदे होन दे
अपने आप दी जो कुछ होता है फरमा नहीं अपने आप दी मैं रवाया ना रवा चल रहे रसूल میرے امام نے دسیا کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے حسین نے دسیا کہ جب میں بوڑھیا تے کھیڑنا جاننا مانا تے میں نے دن ہوئی تے قرآن پڑھنا بھی جاننا مانا میں ہوں بھائی پہنچنا جنڈو سائی تو میں اجازت چاہاں گا احباب کو لوں پھر کرے آئے تے تفسیر اور گفتگو کرا گے اللہ میری توڑی حاضری کو قبول فرمائے آمین و آخر الدعوان